جاوے اسی بھی اپنے والد کی والدہ کی خدمت کردے نظر آئیے. جدو جناب گوشت تیار ہو گیا ہے, سنو نوجوانوں, یہ جتنے میرے بزرگ بندے بیٹھے ہوئے نے توجہ کرے ہو ذرا. حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا میرے دل کے اندر خیال پیدا ہویا, اے نوجوان پہلے مینوں جناب والا ہانڈی پیش کرے گا, پہلے مینوں کھانا دے گا, پہلے مینوں کھانا دے گا. حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے جدو کھانا تیار ہو گیا او نوجوان ایک کمرے دے اندر چلا گیا ہے. ایک چرپائی تے بڈھی ماں بیٹھی ہوئی ہے, ایک چرپائی تے بوڑھا باپ بیٹھا ہوا ہے. سبحان اللہ. نہیں بولے تسی سبحان اللہ, چلو کی والا بولو سبحان اللہ. ایک چرپائی تے جناب والا بوڑھا باپ بیٹھا ہوا, ایک چرپائی تے بوڑھی ماں بیٹھی ہوئی ہے. حضرت موسیٰ علیہ السلام دیکھ رہے ہیں جناب والا اے نوجوان ایک نوالا توڑ کے کدے باپ نو کھلا رہا, ایک نوالا توڑ کے کدے اپنی ماں نو کھلاندا نظر آ رہا. ہائے ہائے. حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا مائی تو بڑی خوش نصیب ہے, اے بزرگو تسی بڑے خوش نصیب ہو, پتر تانوں نوالے کھلا رہا ہے. اے مائی ذرا دس تے صحیح نا کدے اپنے پتر واسطے کوئی دعا کیتی ہے یا نہیں کیتی ہے؟ اے بزرگو تسی دسو تساں نے اپنے بچے واسطے کوئی دعا کیتی ہے یا نہیں؟ حضرت موسیٰ علیہ السلام نے جدو پوچھا مائی نے کیا آنا لیا اساں نے اپنے پتر واسطے دو دعاواں کیتیاں نے. مائی کیڑی کیڑی دعا کیتی ہے؟ مائی کہندی ہے آنا لیا پہلی دعا اے کیتی ہے سونیا ربا سانو ادو تک موت نہ آوے جدو تک موسیٰ علیہ السلام دی زیارت نہ کر لئیے. دوسری دعا اے کیتی ہے یا اللہ ساڈا پتر ساڈی خدمت کر رہا ہے, اے سونیا ربا ساڈے پتر نو جنت دے اندر موسیٰ کلیم اللہ دا پڑوسی بنا دے. حضرت موسیٰ علیہ السلام دی آنکھاں وچ اترو آ گئے. فرمایا مائی جی تواڈیاں دوویں دعاواں قبول ہو گئیاں نے, میں کوئی عام نہیں ہاں, میں ہی اللہ دا پیغمبر موسیٰ کلیم اللہ سبحان اللہ. بولو ذرا سبحان اللہ. اے مائی میں موسیٰ کلیم اللہ ہاں, اللہ نے تیری دعا قبول کر لیا. اے مائی تے دوسری دعا بھی تیری قبول ہو گئی ہے. بروز قیامت کوئی کسے دا پڑوسی ہوئے گا, کوئی کسے دا پڑوسی ہوئے گا. اے مائی بروز قیامت تیرا پتر میں موسیٰ کلیم اللہ دا پڑوسی ہوئے گا. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری. ماں کے باپ نال پیار کر لے سجنا, جدو اے دنیا تو چلے جان پھر پتہ چل جائے باپ جدو تک موجود رہے. افتخار صاحب بیٹھے نے جناب والا پوچھو نظر باپ ساری زندگی اپنے بیٹے واسطے پریشان رہا ہے, ساری زندگی اپنے پتر واسطے پریشان رہا, لیکن میاں صاحب فرماندے نے توجہ کرے ذرا اوے ماں تے باپ دا سایہ ایویں تے جویں رکھ گھنے دیاں چھاں جد سایہ اٹھ جاوے تے پھر لگدیاں تتیاں ہواواں. سبحان اللہ. اب دیکھو نا جناب والا افتخار صاحب ٹھیکیدار الہی محمد صاحب آپ بھی جناب زمانہ پھر دے ہو, تسی سارے زمانہ پھر دے ہو, روزانہ گڈیاں دا کم کران دے ہاں. اوے چھوٹے چھوٹے بچے جناب والا گڈی دے تھلوں آئل کٹدے نظر آندے نے, چھوٹے چھوٹے بچے موٹر سائیکل دا کم کردے نظر آندے نے. کوئی بچے میں ویکھے جناب والا جڑے ہوٹلاں تے کم کردے نظر آندے نے. جاؤ کدے انہاں دے کولوں پوچھو نا اے بچیا تو ہوٹل تے کیوں کم کر رہا ہے, اے بچیا تو کیوں ایتھے کم کر رہا, ہوٹل تے دکان تے کیوں کم کر رہا؟ بچے ایک کو جواب دین گے بزرگو اے بابو جڑے بچے سکول دا بیگ لا کے جا رہے نے انہاں دا باپ زندہ ہے, میں کم تاں پیا کردا ہاں میرا باپ دنیا تو ٹر گیا ہے. تے میاں صاحب فرماندے نے کہ دکھاں وچوں دکھ ہے ڈاڈا تے جس دا نام یتیمی کنڈ دے کے گزر
جان دے تے رشتہ دار قریبی